بن جاواں حضرات جی وقار طرح غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک نال پیار کرنے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ مِن رُّسُولٍ إِلَّا نُوحِي إِلَيْهِ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنَا فَاعْبُدُونِ اللہ فرماتے نے مسلمانوں جتنے اسی رسول کلائے نے جتنے نبی کلائے نے ہر نبی نو اسی ایکو پیغام دے کے بھیجیا اللہ اکبر اللہ نبی آدم آئے نے یہ پیغام لے کے آئے نے نبی نوح آئے نے یہ پیغام لے کے آئے نے نبی موسیٰ آئے نے یہ پیغام لے کے آئے نے نبی ابراہیم آئے نے یہ پیغام لے کے آئے نے او مسلمانوں پیغام کیے پیغام لا الہ الا اللہ دا پیغام لا الہ الا اللہ دی دعوت نبی ابراہیم آئے نے لا الہ الا اللہ دی دعوت لے کے آئے نے نبی موسیٰ آئے نے لا الہ الا اللہ دی دعوت لے کے آئے نے نبی ابراہیم آئے نے لا الہ الا اللہ دی دعوت لے کے آئے نے نبی اسماعیل آئے نے لا الہ الا اللہ دی دعوت لے کے آئے نے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں نبی نوح آئے نے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے نے او مسلمانوں سب تو آخر تے ہمنا دا لال آیا میرا پیر آیا بدر منیر آیا شیما دا ویر آیا او کیڑا نبی آیا اللہ دی قسم پوری دنیا تو اللہ نے وکھرا مقام وکھریاں شانہ جنوں عطا کیتیاں او نبی آیا اللہ فرما دے نے اسی اپنے نبی نو بھی لا الہ الا اللہ دا پیغام دے کے کلایا او مسلمانوں اللہ دے نبی علیہ السلام آئے نے لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے نے اللہ دی قسم اٹھا کے کہنا ماں اس لا الہ الا اللہ دی دعوت دین دی وجہ تو میرے نبی نو پتھر بھی مارے گئے نے اس لا الہ الا اللہ دی دعوت دین دی وجہ تو اللہ دے نبی علیہ السلام دے صحابہ نو شہید کیتا گیا اس لا الہ الا اللہ دی دعوت دین دی وجہ تو میرے نبی دیاں بیانوں میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں او مسلمانوں اللہ دے نبی نے کفار مکہ نو جمع کیتا مکے دے کافروں نو جمع کیتا فرمایا مکے والےوں میں تواڈے اندر 40 سال درساں گزاریا 40 سال درساں گزاریا مینوں صادق من دے ہو یا نہیں من دے مینوں امین من دے ہو یا نہیں من دے سارے مکے والے کہندے نے سنیا تو سچا نہیں بلکہ سچیاں دا سردار ہے سونیا تو امین نہیں بلکہ امانت داراں دا سردار ہے اللہ دے نبی فرماندے نے مکے والے کو مینوں صادق بھی مان لیا جے مینوں امین بھی مان لیا جے اللہ اکبر اللہ اج میں نویں گل اج میں نواں پیغام لے کے آیا ہاں کیا انہوں منو گے اللہ دے نبی علیہ السلام نے دعوت نو پیش کیتا لا الہ الا اللہ دی دعوت نو پیش کیتا فرمایا قولوا لا الہ الا اللہ فرمایا مکے والے ہو لا الہ الا اللہ پڑھ لو تفلیحو تملک العرب والعجم فرمایا فنا پا جاؤ گے عرب تے ملکیت حاصل کر لو گے دنیا تے کامیاب ہو جاؤ گے اللہ دی قسم دے اللہ دے نبی دی گل سن کے لا الہ الا اللہ دا پیغام سن کے میرے نبی دا سکا چاچا میرے نبی علیہ السلام نو گالاں دیندے میرے نبی نو مندا بول دے اللہ دے نبی
نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والوں ہے جڑا لا الہ اج ساڈے تک پہنچے ہے اندے پیچھے بڑیاں قربانیاں نے اندے پیچھے بڑیاں قربانیاں نے اندے پیچھے صحابہ دا خون شامل ہے اندے پیچھے سلاف دا خون شامل ہے اندے پیچھے اللہ دی قسم اٹھا کے کہنا وا نبیاں دا خون شامل ہے او مسلمانوں آج لا الہ الا اللہ پڑھنے گا پر دلوں نہیں پڑھ دے لا الہ الا اللہ اتوں تو پڑھنے گا لا الہ الا اللہ دا معنی کی ہے لا الہ الا اللہ دا معنی اللہ ہی داتا لا الہ الا اللہ دا معنی اللہ ہی مشکل کشا لا الہ الا اللہ دا معنی اللہ ہی رزاق لا الہ الا اللہ دا معنی اللہ کلا ہی تیاں دین والا پتر دین والا لا الہ الا اللہ دا معنی کیے اللہ دی قسم نفع نقصان دا مالک اللہ اللہ اے لوگوں اللہ دے نبیاں تے تکلیفاں آئیاں اے پیغام دین دی وجہ تو آئیاں ان دے پیچھے بڑے بڑے لوکاں دا خون شامل ہے بڑے بڑے اللہ دی قسم صحابہ دا خون شامل ہے نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والوں نبیاں دا خون شامل ہے اللہ اکبر اللہ لا الہ کوئی عام کلمہ نہیں لا الہ الا اللہ عام کلمہ نہیں اگر دلوں تسلیم کیتا اللہ تیری نجات قبول کرے گا اگر دلوں قبول نہ کیتا اللہ نے جہنم دی آگ دا بالن بنا دینے اللہ نے جہنم دی آگ دا بالن بنا دینے تیری نجات کو کلمے تے تیری نجات لا الہ الا اللہ تے لا الہ الا اللہ تے تیری نجات او مسلمانوں اللہ دے نبی فرما دینے من کان آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ فرمایا لوگوں جس بندے نے مرن لگیا پڑھ لیا لا الہ الا اللہ دخل الجنہ فرمایا رب دی جنت دا وارث بن جائے گا رب دی جنت دا مہمان بن جائے گا پر اللہ دی قسم ایڈا سوکھا مرن لگیا لا الہ الا اللہ پڑھیا نہیں جانا مرن لگیا ایڈا سوکھا پڑھیا نہیں جانا بڑے بڑے محدث اڑ جاندے نے بڑے بڑے مفسر اڑ جاندے نے بڑے بڑے اللہ اکبر اللہ پیر اڑ جاندے نے بڑے بڑے مولوی اڑ جاندے نے بڑے بڑے محدث اڑ جاندے نے او مسلمانوں لا الہ الا اللہ مرن لگیا کدوں جاری ہوئے گا کدوں جاری ہوئے گا جدوں دلوں تسلیم کیتا جدوں اندے تقاضیاں تے دلوں عمل کیتا اے نہیں لا الہ الا اللہ اللہ بھی مشکل کشا لا الہ الا اللہ قبر والا حاجت روا لا الہ الا اللہ اللہ مشکل کشا لا الہ الا اللہ قبر والا مشکل کشا لا الہ الا اللہ اللہ تیاں دین والا لا الہ الا اللہ لا الہ الا اللہ مزار والا تیاں دین والا لا الہ الا اللہ اللہ نفع تے نقصان دا مالک ہے اللہ مشکل کشائے مننیا نفع نقصان دا مالک اللہ ہے فلاں مزار والا بھی مشکل کشا نفع نقصان دا مالک ہے اللہ فرما دینے قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ اللہ فرما دینے او میرے سنیا انہاں لوکاں نوں اعلان کر کے دس دینا نفع نقصان دا مالک کلا اللہ نفع نقصان دا مالک کلا اللہ وہی ہوندا جڑا کلا اللہ چاہے جڑا دنیا والے چاہن او نہیں ہوندا جڑا کلا اللہ چاہے او ہوندا او مسلمانوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام پیغام لے کے آئے نے فرمایا اللہ اکبر اللہ ممات وہو یعلم انہو لا الہ الا اللہ دخل الجنہ فرمایا جڑا بندہ مرن لگیاں وہ جان دے کہ لا الہ الا اللہ کیے لا الہ الا اللہ دے تقاضے کینے فرمایا دخل الجنہ رب دی جنت دا وارث بن گیا رب دی جنت دا حقدار
بن گیا. اللہ اکبر اللہ. آئیے ذرا غور کیجئے لا الہ الا اللہ کی ہے. نبی آدم علیہ السلام اس کلمے نو لے کے آئے نے. نبی نو اس کلمے نو لے کے آئے نے. نبی ابراہیم اس کلمے نو لے کے آئے نے. نبی اسماعیل اس کلمے نو لے کے آئے نے. نبی ہارون اس کلمے نو لے کے آئے نے. لا الہ الا اللہ ہے گیا. آئیے ذرا غور کیجئے نبی آئے نے پیغام توحید لے کے آئے نے. نبی آئے نے پیغام توحید لے کے آئے نے. پر مسلمانوں اللہ فرماندے نے لا الہ الا اللہ دا پیغام پہنچانا تہاڈا کام ہے. کسے نو ہدایت دینا نہ دینا یہ تہاڈے واسطہ روگ نہیں ہے. اللہ فرماندے نے میں جنوں چاہواں ہدایت دینا وا جنوں چاہواں ہدایت نہ دیواں. انک لا تہدی من احببت. اللہ فرماندے نے اے مسلمانوں جنوں دنیا والے ہدایت دینا چاہن انہوں ہدایت نہیں ملدی. جنوں اللہ ہدایت دے انہوں ہدایت ملدی ہے. فرعون نو اللہ نے ہدایت نہیں دیتی. نمرود نو اللہ نے ہدایت نہیں دیتی. میرے نبی دا سکا چاچا اللہ اکبر اللہ. او مسلمانوں اللہ دے نبی دا سکا چاچا ہے. آخری وقت مرن دی موت دی کشمکش مرن لگ گئے. پر لوگوں اللہ دے نبی علیہ السلام بڑے پریشان نے. فرمایا چاچا کلمہ پڑھ لے اللہ نے تینوں نجات دے دینی گے. اللہ نے تینوں نجات دے دینی گے. اللہ نے جنت دے دینی گے. نبی پاک دا سکا چاچا ابو طالب اللہ دے نبی علیہ السلام بار بار منتاں کر رہے نے. فرمایا چاچا میرے کان اندر ہی کلمہ پڑھ لے اللہ تینوں جید نجات دے گا جنت دا داخلہ عطا کرے گا. اللہ اکبر اللہ. ابو طالب آندا ہے او سنیا ساری زندگی بتاں دی عبادت کر دے رہیاں. ساری زندگی لات و عزت منات دے سامنے چک دے رہیاں. آج تیرا کلمہ کیویں مان لیں گے. آج تیرا پیغام کیویں مان لیں گے. منیا تو سچا تیرا رب سچا. پر سونیا میں کلمہ پڑھا میرا ناک نہیں رہندا. سونیا میں کلمہ پڑھا اے برادری والے کی کہن گے. مرن لگیاں کلمہ پڑھ گیا. مرن لگیاں کلمہ پڑھ گیا. اللہ فرماندے نے سونیا انک لا تہدی من احببت. فرمایا جنوں تو ہدایت دینا چاہوے انہوں ہدایت نہیں لب سکتی. جنوں اللہ ہدایت دے انہوں ہدایت لب دی گے. او مسلمانوں اللہ دے قرآن تے توجہ کیجئے. اللہ فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. فرمایا سنیا کہہ دینا لوکانو ان صلاتی بے شک میری نماز و نسکی میری قربانی و مماتی و محیایا و مماتی میرا دنیا تے زندہ رہنا میرا دنیا تو جانا اللہ واسطے. زندہ رہنا اللہ واسطے. دنیا تو جانا اللہ واسطے. او مسلمانوں ہر مسلمان جدو نماز اندر پڑھ دے التحیات للہ والصلوات والطیبات. اللہ سنیا میریاں تمام تر قولی فعلی عبادتاں تیرے واسطے. میریاں تمام تر قولی فعلی عبادتاں اللہ واسطے. ایاک نعبد و ایاک نستعین. ہم تیری ہی عبادت کرتے گئے تجھ ہی سے مدد مانگتے گئے. ہر انسان دا نظریہ ہونا چاہیے. ہر انسان دا کلمہ ہونا چاہیے. لا الہ دلوں پڑھنے لا الہ الا اللہ دلوں پڑھنے اللہ اکبر اللہ. اگر دلوں نہ پڑھیا اللہ فرماندے نے تیری نماز تیری زکات تیری حج قربانی فرمایا بعد اندر قبول ہوئے گی.
پہلا لا الہ الا اللہ، اس کلمے تے کمپرومائز نہیں۔ لا الہ الا اللہ نے 1,00,000 اللہ نے لا الہ الا اللہ دا پیغام 1,24,000 کم و بیش انبیاء نو دے کے کلائے منان واسطے۔ اے فضیلت لا الہ الا اللہ دی۔ اللہ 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 میں قربان جاواں او مسلمانوں، اے لا الہ کتنی شان والے، کتنے مقام والے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے، فرمایا لوگوں اسیں اللہ دے نبی دی خدمت اندر بیٹھے ہوئیاں، اچانک اللہ دے نبی علیہ السلام ساڈے وچ اٹھ کے چلے جاندے نے۔ کافی دیر گزر گئے، اللہ دے نبی واپس نہیں آئے۔ ساڈے دل اندر خیال آیا اللہ دے نبی واپس کیوں نہیں آئے؟ اللہ جانے کی مسئلہ بڑے ہے، کوئی دشمن نے اللہ دے نبی نو نقصان نہ پہنچا دیتا ہوئے، اللہ دے نبی علیہ السلام نو کوئی دشمن نقصان نہ پہنچا دے وے۔ اللہ دے نبی دی تلاش اندر سیدنا حضرت ابو ہریرہ نکلے نے، حضرت ابو بکر عمر نکلے نے، میرے نبی نو تلاش کر دے پہنے۔ حضرت ابو ہریرہ بنو نجار دے باغ دے قریب گئے نے، پورے باغ دا چکر لایا، کوئی باغ کوئی جناب دروازہ مل جاوے، اس دروازے دی طرف اس دروازے دی وچوں اندر داخل ہو جاواں، اللہ دے نبی دا پتہ کراں۔ اوے لوگوں حضرت ابو ہریرہ فرماندے نے تلاش کر کر کے مینو کسے جگہ تو کسے جناب جگہ تو دروازہ نہ لبیا، انج کر کے اس باغ دے اندروں جتھوں پانی جاندے چھوٹا جہا سوراخ ہے، اس سوراخ دے اندروں دی میں داخل ہو گیا۔ اللہ دے نبی علیہ السلام اس باغ اندر آرام کر رہے نے، آکھیا سنیا بڑی دیر ہو گئی ہے تہاڈا انتظار کر رہے ہیں، اسی پریشان ہو گئے ساں، کوئی دشمن تانوں نقصان نہ پہنچا دے وے، کوئی دشمن تہاڈے تے حملہ نہ کر دے وے۔ اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ ہے میرا جوتا پکڑ لے، ہے میرا جوتا پکڑ لے، تے میں تینوں ایک پیغام دینا چاہنا وا، اشہد ان لا الہ الا اللہ وان محمد عبدہ ورسولہ۔ فرمایا ابو ہریرہ اے پیغام جڑا بندہ تینوں ملے انہوں اے پیغام دینا ہی کہ اللہ دے نبی نے پیغام دیتے ہیں۔ مسلمانوں سیدنا حضرت ابو ہریرہ اللہ اکبر اللہ اے پیغام لے کے پھر رہنے۔ حضرت عمر ملے نے، آکھیا حضرت عمر نو آکھیا ابو ہریرہ فرماندے نے عمر جی اللہ دے نبی دا پیغام ہے لا الہ الا اللہ پڑھو اللہ جنت عطا کر چھڑے گا۔ اللہ اکبر اللہ۔ سیدنا حضرت عمر نے تھپڑ ماریا، حضرت ابو ہریرہ نو تھپڑ ماریا، حضرت ابو ہریرہ زمین تے گر جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو ہریرہ روندے روندے آقا دی خدمت اندر آئے نے، آگے آنے نے سنیا لا الہ الا اللہ دا پیغام دیتے ہیں، حضرت عمر نو دیتے ہیں، حضرت عمر نے مارے گئے۔ حضرت عمر نو میرے آقا نے بلایا، فرمایا عمر تو کیوں ابو ہریرہ نو مارے ہیں؟ اللہ اکبر اللہ۔ حضرت عمر فرما دینے سنیا اس گل اندر شک کوئی نہیں میں مارے ہیں، اس گل اندر بھی شک کوئی نہیں، اس لا الہ الا اللہ دی فضیلت بڑی ہے، اس لا الہ الا اللہ دی شان بڑی ہے، اس لا الہ الا اللہ دا مقام بڑا ہے۔ پر سنیا کلا لا الہ الا اللہ تے عمل کرن دا حکم نہ دے وہ لوکی نمازاں چھڑ دین گے، لوکی حجاں چھڑ دین گے، لوکی زکاتاں چھڑ دین گے۔ سنیا کلا لا الہ الا اللہ دا پیغام نہ دے وہ بلکہ سارا نماز دا بھی حکم دے وہ، حج دا زکات دا قربانی دا سارا حکم دے وہ، لا الہ الا اللہ دا بھی پیغام دے وہ۔
فرمایا سونیا اے میری رائے اللہ دے نبی فرماندے نے عمر تیری رائے مینوں پسند ہے جویں تو کہہ دیتا بالکل گل ٹھیک ہے ہاں لوکی کلا لا الہ الا اللہ تے عمل کرن والے بن جان گے او مسلمانوں اس واقعے دے اندر اللہ دی قسم میں توحید پڑھی ہوئی ہے اس واقعے اندر لا الہ الا اللہ دی فضیلت دسی گئی ہے لا الہ الا اللہ دا شان دسیا گیا او مسلمانوں حج کی منیا حج لا الہ الا اللہ تے کی عمل کیتا اس لا الہ الا اللہ نو دل و تسلیم کیتا لا الہ الا اللہ پڑھی جانے شرک بھی کیتی جانے لا الہ الا اللہ بھی پڑھی جانے قبران دے غسل قبران دے طواف بھی کیتی جانے لا الہ الا اللہ پڑھی جانے اللہ اکبر اللہ قبران تے سجدے بھی کیتی جانے لا الہ الا اللہ بھی پڑھی جانے مزارات بھی جھکدا پیے لا الہ الا اللہ بھی پڑھی جانے اللہ دی قسم میں درختاں دے نال دھاگے بھی بنی جانے لا الہ الا اللہ پڑھی جانے اولاد دا سوال قبر والے کولوں کرے او بدبختاں اللہ فرما دینے ان اللہ لا یغفر ان یشرک ویغفر ما دون ذلک لمن یشاء ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء فرمایا لوگوں دنیا تے جڑا مرضی گناہ کر لے دنیا تے جڑی مرضی خطا کر لے اللہ فرما دینے جنوں چاہواں گا معاف کر دیواں گا جنوں چاہواں گا معاف کر دیواں گے معاف کر دیواں گا پر لوگوں شرک دی بیماری ایسی ہے جس بندے اندر آ جاوے اللہ فرما دینے جنت دے حقدار میں نہیں بناندا جہنم دا حقدار بنا دینا وا او مسلمانوں اس واسطے آ جا لا الہ الا اللہ پڑھیا کر اگر رائی دے دانے دے برابر شرک کرے گا اللہ نے معاف نہیں کرنا اگر مکھی دے برابر شرک کریں گا اللہ نے معاف نہیں کرنا اللہ دی قسم اٹھا کے کہنا وا حدیث پاک اندر بات موجود ہے سیدنا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی بیان فرماندے نے لوگوں اللہ دے نبی نے فرمایا پیریاں امتاں دے وچوں دو بندے سفر کردے جا رہے نے ایک بندہ مکھی دی وجہ تو جہنم اندر چلا گیا دوسرا بندہ مکھی دی وجہ تو جنت اندر چلا گیا سونیا او کیویں اللہ دے نبی فرماندے نے اللہ اکبر اللہ ایک رستے دی طرف دوویں گزرے جا رہے نے اس رستے تے لوکاں نے معبود بنایا ہویا ہے بت بنایا ہویا ہے ان دی پوجا پاٹ کیتی جاندی ہے ان دے سامنے سجدے کیتے جاندے نے اے دو بندے گزرے جا رہے نے انہاں نے راہ روک لیا آکھیا اس رستے تو تاں گزرن دیواں گے اے نا جناب ساڈے بتاں دے نام دی کوئی نظر و نیاز دے کے جاؤ او مسلمانوں انج کر کے ایک بندے نو آکھیا انہیں آکھیا میرے کول کوئی نہیں میں کی نظر و نیاز دیواں انہاں نے آکھیا ایک مکھی دا چڑھاوا دے جا اسی تینوں گزرن دیواں گے انہیں مکھی دا چڑھاوا دیتا اللہ نے جہنم دی اگ دا بالن بنا دیتا دوسرے نو آکھیا تو کوئی چڑھاوا دے جا انہیں آکھیا مر سکنا وا پر اللہ دے نال شرک نہیں کر سکدا اللہ دے نال شرک نہیں کر سکدا اللہ اکبر اللہ انہیں آکھیا مار دیو انہوں نے مار دیتا فرمایا مکھی دا چڑھاوا بھی نہیں دے سکدا اللہ دے نبی فرماندے نے اللہ نے جنت عطا کر چھڈی تے اج دا مسلمان اللہ اکبر اللہ یہ مسلمان جنہیں دیکھ کے شرمائیں یہود وضع میں تم ہو نصارہ تمدن میں حنود یہ مسلمان جنہیں دیکھ کے شرمائیں یہود اے مسلمان خدا دی قسم
ایک روپیے تے ڈولن والا، ایک روپیے تے ڈولن والا، کھیر دی پلیٹ تے ڈولن والا، چاوڑاں دی پلیٹ تے ایمان چھڈن والا۔ اللہ اکبر اللہ، اللہ نو رائی دے دانے دے برابر بھی شرک نہیں چاہیے دا، رائی دے دانے دے برابر شرک ہو یا اللہ نے معاف نہیں کرنا۔ کس بلے کھندر لگا پھرنے، کس بلے کھندر ماریا پھرنے۔ او میرا رب جڑا اپنے بندے دی توبہ دا انتظار کر دے، اپنے بندے نو آوازاں دے رہے ہیں، میرا بندہ آ میرے در تے مانگتے سی، پر اے بندہ اللہ نو چھڑ کے کدی ادلی ٹیری تے چک دے، کدی اس مزار تے جان دے، کدی اس درخت نال تاگا بند ہے، کدی اس درخت نال تاگا بند ہے۔ ہائے اللہ، اللہ فرماندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، فرمایا اوے میرے بندیوں، میں تہاڈی شارگ دیوی، شارگ دیوی قریبا، جڑا کچھ منگنا ہے میرے کول منگو۔ ماں کول منگن لگیاں دیر ہو سکدی ہے، باپ کول منگن لگیاں دیر ہو سکدی ہے، دنیا والیاں کولوں منگن لگیاں دیر ہو سکدی ہے، پر لوگوں میں رب دا دروازہ کھڑکا، میں رب دے دروازے تے آ۔ اللہ فرماندے نے دنیا والے خالی موڑ دیندے نے، میں اپنے بندے نو خالی موڑ دا نہیں موڑ دا۔ فرمایا خالی موڑن لگیا میں رب نو شرم ہوندی ہے، خالی موڑن لگیا اللہ فرماندے نے مینوں شرم ہوندی ہے۔ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، اوے در چھڑ کے رب دے در ورگا، در چھڑ کے رب دے در ورگا، کسے ہور دے در تے جائیے کیوں، جدو سب دیاں پوریاں رب کر دے، جدو سب دیاں پوریاں رب کر دے، در در دے کنڈے کھڑکائیے کیوں، ایک اس دی ذات لسانی ہے، ایک اس دی ذات لسانی ہے، باقی ساری دنیا فانی ہے۔ جدو خالق مالک اللہ ہے، جدو مشکل کشا بھی اللہ ہے، جدو حاجت روا بھی اللہ ہے، جدو غوث اعظم بھی اللہ ہے۔ در در دے در در تے سر نو جھکائیے کیوں، در در تے سر نو جھکائیے کیوں۔